بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ہماری جماعت کے بڑے ہی بہترین خطیب جناب مولانا جمیل الرحمان رحمانی صاحب آپ سے مخاطب ہوتے ہیں۔ مولانا جمیل الرحمان رحمانی صاحب۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول اللہ وبعد، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ ہر طرح دی تعریف، توصیف، کبریائی، بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا اکیلا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتائے، شہنشاہ لجپال۔ ان اللہ علی کل شیء قدیر فعال لما یرید ان بطش ربک لشدید۔ درود السلام دے لائق آقائے دو جہاں، امام کائنات، امام الہدا، والی بتہا، امام الاولین، امام الآخرین، امام الحرمین، امام القبلتین، جد الحسن والحسین، پیارے محبوب جناب محمد الرسول اللہ۔ جنہیں بیٹھے ہو مل کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے۔ میرے تو قبل میری جماعت دے عظیم خطیب، عظیم مقرر، میرے بڑے پیارے دوست، میرے حضر سفر دے ساتھی حضرت مولانا حافظ محمد زبیر حیدر صاحب توحید دے موضوع تے بڑی جاندار شاندار خطاب فرما رہے سن، گفتگو کر رہے سن۔ دعا ہے اللہ اس نوجوان دے علم دے اندر، عمل دے اندر اللہ مزید اضافہ فرمائے۔ میرے بڑے پیارے دوست محترم قاری سمیع اللہ ساجد صاحب اور میری جماعت دے عظیم بزرگ عبدالستار انجم صاحب، انہاں دا بیٹا حمزہ انجم جو کہ میرا بڑا پیارا قریبی دوستاں دے اندر بھی شامل ہے۔ میں دعا کرنا اللہ اس پروگرام نو قبولیت دے نال نوازے۔ میری تو بعد میرے جماعت دے عظیم خطیب شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب کو اپنا خطاب فرمان گے چند منٹ۔ میں انشاءاللہ تواڈے سامنے مناظر اسلام حضرت مولانا حافظ محمد عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ انہاں دی یاد نو تازہ کرنا چاہنا۔ تے حافظ صاحب نے قرآن پڑھنا تے پھر بہاراں لگانیاں، بڑا پیارا قرآن پڑھنا۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ کدی حافظ صاحب نے جو قرآن پڑھنا وجد میں چھوڑا تے پڑھنا کرنا۔ اللہ جتھے حافظ صاحب لیٹے ہوئے نے تو عید دی خاطر ماراں کھان والا لوگوں کون؟ عبداللہ شیخ پوری تو عید دی خاطر اپنی داڑھی نو مڈوا دین والا لوگوں کون؟ عبداللہ شیخ پوری۔ جس عبداللہ شیخ پوری نے قرآن پڑھنا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا
والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون. کدی قرآن پڑھ دیاں قرآن نو انج بھی پڑھنا کدی انج بھی کہنا کرنا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک. کدی قرآن انج بھی پڑھنا. آؤ میں خالی قرآن پڑھنا چاہنا. محترم قاری سمیع اللہ ساجد صاحب منو خیر سان کے رحمانی صاحب قرآن پڑھنا کدی انج بھی پڑھنا کرنا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذ وکیلا. کدی وجد وچ آونا رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ دعوات. کدی وجد وچ آنا تے اشعار پڑھنے میں جگہ جگہ تے جا رہا. حافظ زبیر صاحب جان دینے لوگ فرمائش کر دینے. پچھلے دنوں دی بات ہے میں خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی انہاں دی مسجد دے اندر تے مینوں حکم کر رہے سن قاری صاحب دے بیٹے رحمانی صاحب جڑے شعر حافظ صاحب پڑھیا کر دے سن ذرا او اشعار سنانا. میں کہ میں خادم مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے وضحا دیا چمکاں ایک پاسے چہرے دیا دمکاں ایک پاسے کسے نال کواڑے بت پن کے اور کسے نال کواڑے بت پن کے بل فالو کبیروں ہم قیام کل جا الحق دے اشارے تھی شاید پتہ نہیں حضرت ابراہیم علیہ السلام نے جدنا بتانو توڑیا اللہ دا قرآن کی کہہ رہا ہے قال بل فعلوا کبیرهم ھذا فاسألوهم ان كانوا ينطقون. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا سی آپ بڑے دے کولوں پوچھو میرے کولوں کی پوچھ دے ہو مینوں یاد آیا میں قربان جاواں اس نبی تو قربان جاواں اس محبوب تو قربان جاواں اس رہبر تو قربان جاواں اس رہنما تو قربان جاواں اس پیر تو قربان جاواں فتح مکہ ہو
ہو رہا ہے اللہ دے پیارے حبیب جناب محمد مل کے یار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ انج کر کے اشارہ کر رہے ہیں بہت 360 پہ ہوئے نے بیت اللہ دے اندر نبی پاک اشارہ کر رہے ہیں تے نال پڑھ رہے ہیں قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا نبی پاک انج کر کے اشارہ کر دے جا رہے ہیں تے بہت زمین تے گردے جا رہے ہیں تے تائیں کوئی کہن والا کہہ رہا ہے کوئی شاعر نے گران لائی حافظ صاحب نے پڑھ کے ہلا چلنا کرنا کسے نال کواڑے وہ بہت پن کے بل فالاؤں کبیروں ہم اکھیام کل جا الحق دے اشارے تھی بہت توڑ دکھانا ایک پاسے سولی دانگے لارام ایک پاسے آؤ اہل حدیث کو سنو سولی دانگے لارام ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے عیسائی قوم سن لو حضرت عیسیٰ علیہ السلام تو آڈے بقول کلے سوری تے چڑھ گئے آؤ جے منظر ویکھنا جے شہداں کربلا دا منظر دیکھو کدرے 71 تے 72 کٹے ہوئے زن میں قربان جاؤں اس حسین تو نبی دے نواسے تو قربان جاؤں سولی دانگے لارام یک پاسے کربل دا نظارہ یک پاسے اور رب امتی کمانا یک پاسے کتے سینے نال لانا یک پاسے کائنات تے ترتیب یک پاسے محبوب ربانا یک پاسے او دنیا جاگ وچ آؤ مہمان خصوصی تشریف لینے میری طرف وقت ختم ہو رہا ہے او دنیا جاگ وچ تم او پیانی او دنیا جاگ وچ تم او پیانی سن کے کلمہ پڑھ لیا او کئیانی کئی امت دے حق بد دعا کر دے ایتھے سینے نال لانا ایک پاسے وہ کیسا نبی ہے کیسا پیارا ہے کیسا میرا ٹائم ختم ہو گیا افضل آگے ٹھیک میں آگے شاید کوئی اور خطیب نہ ہوئی میں کسی دا حق نہ کھاواں حق نہیں کھانا چاہیے ٹھیک آؤ سنو تیان نال میں اس نبی دی بات کر رہے ہیں اس نبی دی جدی شان وچ اللہ نے تیاں پاریاں دا مکمل قرآن نازل کر چھڑے آئے ان نبی چلے تے قرآن بن جائے ان نبی چلے تے قرآن بن جائے ان نبی اٹھے تے قرآن بن جائے ان نبی بیٹھے تے قرآن بن جائے ان نبی تہجد پڑھے تے قرآن بن جائے اس میں نبی تو قربان جاواں اس نبی تو قربان ماشاءاللہ میری جماعت دے عظیم خطیب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب انہاں دا صاحب زادہ پتہ چل رہا ماشاءاللہ ربانی صاحب تشریف لے آئے نے دعا کرو اللہ قبول فرمائے او کہہ دو اللہ اس پروگرام نو قبولیت دے نال نواز دے اللہ میرے بھائی قاری سمیع اللہ ساجد صاحب نو برکتاں دے نال نواز محترم عبدالستار انجم صاحب دیگر ساتھی نوجوان اللہ صاحب دیا محنتاں نو قبول فرما کون نبی جدن کل قیامت دا دن ہوئے گا جدن سارے چھڑ جان گے رب دی قسمیں کوئی نزدیک نہیں آئے گا تے قیامت نو شفارش کرنی ہے تے کلے میرے نبی نے کرنی ہے
آؤ میں آخر تے اشعار پڑھ کے فرمایا جی اشعار میں اپنی بات نو ختم کراں تے سب نالوں پہلا جیڑا جنت وچ قدم پینا میرے نبی دا پینا ہے میرے نبی تو پہلا کوئی جنت وچ آؤ میں قربان جاواں سب نالوں پہلا جنت وچ قدم پینا ہے تے میرے بولو میرے نبی دا پینا ہے تے داں دے کوئی کہن والا کہندا ہے حالاں کوئی نبی قدم نہ ہلاوے میرا آقا پہلا جنتاں نو جاوے حالاں کوئی نبی قدم نہ ہلاوے میرا آقا پہلا جنتاں نو جاوے تے جنت دا جا کے جا کنڈا ہلاوے تے دروان جنت دا عرضاں سناوے میرے رب نے مینوں حکم گئے فرمایا نہ کھولی اونی چر جا محمد نہ آیا آپ نے فرمایا جب میں جنت دے دروازے تے پہنچاں گا جنت دے دروازے تے میں جنت دے دروازے تے صحیح مسلم حدیث دے راوی حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ تے جب میں جنت دا دروازہ کٹکٹاواں گا جنت دا خازن جنت دا چوکیدار پوچھے گا آن والیا تو کون ہے میں کہاں گا آنا محمد میں محمد تے آمینہ دا جایا جلدی دروازہ او جنت کھولو تے میں امت نال لے آیا میرا نبی کلا نہیں جائے گا ساری امت نو لے کے جائے گا دعا ہے جو میں گنہگار نے بیان کیتا اللہ قبول فرمائے محترم مولانا قاری محمد سمیع اللہ ساجد صاحب میری جماعت دے عظیم بزرگ محترم عبدالستار انجم صاحب میرے بڑے پیارے دوست حمزہ انجم دیگر ساتھی اللہ صاحب دی محنتوں قبول فرمائے وما توفیقی الا باللہ